آپ نے اپنے بیٹی ابن عمر نو بلایا یعنی عبداللہ ابن عمر نو بلایا فرمایا میرا بیٹا میرے سر تے چیک کر قرضہ کنا ہے چیک کیتا 86,000 دے قریب قرضہ میری عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سر تے وقت دا حکمران 22 لاکھ مربع میل دا حکمران 86,000 قرضہ میرے عمر دے سر ہوتے فرماتے نے بیٹا گل سن لے پہلے تے میرے مال وچوں میرا قرضہ ادا کرنا ہے ہو سکتا ہے میں عمر دے مال وچوں ایک قرضہ ادا نہ کیتا جا سکے میری عمر کولے نہ مال کوئی نہیں کہ جس مال دے نال میری عمر اپنا قرضہ ادا کر لین اللہ دا واسطہ ہے ہاتھ بن کے گزارش کرانگا مینوں دسنا جے دے کول اپنے مال وچ قرضہ ادا کرن دے پیسے کوئی نہیں جنہیں مسلماناں دی حکومت دے وچوں کچھ نہیں بنایا کچھ نہیں بنایا بلکہ سر تے قرضہ چڑھ گیا ہے اللہ دیا بندیاں مینوں دسنا خلافت تے قبضہ کرے گا تے کیوں کرے گا میرا صدیق دنیا تو جب بندہ کسی دی خلافت تے کرسی تے قبضہ کیوں کردا ہے اسے لئی کردا ہے نا پیسے کٹھے کرانگا مال کٹھا کرانگا اور میرے صدیق دے دل وچ تے پیسے دا لالچ کوئی نہیں میرا صدیق دنیا تو جا رہا ہے تے کفن پرانا پا کے جا رہا ہے اور جے دے کول کفن بھی پرانا ہے دسنا نے خلافت تے قبضہ کیوں کرنا سی اللہ دیا بندیا نہ دل دکھایا کر ساڈے نہ دلاں تے تکلیف لگایا کر نہ صدیق نو برا کیا کر جے میری عمر نو ایڈا ہی شوق ہوندا پیسے جمع کرن دا تے میرا عمر خلافت تے قبضہ کر کے کوٹھیاں بنا لیندا لیکن میری عمر نے کچھ نہیں بنایا قرضہ سر تے وے تے لٹھن جو گمال کوئی نہیں فرمایا میرا بیٹا میرے مال نل قرضہ نہیں لتھنا پھر میرے برادری والیاں نو آکھیں میرے باپ دا قرضہ اتار دیو جے پھر بھی نہ اترے تے پھر بنو عدی نو آکھیں میرے باپ دا قرضہ اتار دیو پھر جناب قریش نو آکھیں میرے باپ دا قرضہ اتار دیو تے گل سن بیٹا ہن دیر نہ کر چھتی چھتی ماں عائشہ صدیقہ کول چلا جا کیوں جا کے کہنا ہے عمر دا پیغام تے نال امیر المومنین نہیں آکھنا امیر المومنین دا لفظ نال نہیں لگانا تے جا کے پوچھنا ہے میرا باپ مر پیا کہندا ہے اگر اجازت مل جائے تے نبی دے پہلو دے وچ قبر دی جگہ مل جائے تھوڑی جی جگہ دے دیو میں چاہنا ماں میں دنیا تو جاواں تے نبی پاک دے پہلو دے اندر آرام کراں حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں چلا گیا اور جا کے ماں عائشہ نو آکھیا ماں جی عمر رضی اللہ تعالیٰ تے عملہ ہو گیا ہے ماں تو حیاب دی کش ویچنے وہ گزارش کر دینے تے تھوڑی جی جگہ نبی پاک دے پہلو وچ مل جائے اللہ اکبر تے ماں سیدہ عائشہ نہ کر دیاں نے فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی ایک میرے بابے دی قبر ہے ایک میرے محبوب محمد رسول اللہ دی قبر ہے تے میں چاہندی سا میں عائشہ دنیا تو جاندی ایتھے میری قبر بن جاندی چلو کوئی گل نہیں میں اپنے آپ تے عمر نو ترجیح دے دینی ہاں عمر دے بڑے سنات نے اللہ اکبر اللہ حضرت عبداللہ بن عمر واپس آئے اور عرض کر دینے بابا جگہ توانو دے دیتی گئے ماں عائشہ صدیقہ راضی ہو گئیاں نے حضرت عمر فرماندے نے اے میرے دل دی بڑی وڈی تمنا جڑی اج پوری ہو گئی ہے تے فرمایا گل سن میرا بیٹا جدوں میں دنیا تو چلا جاواں تے مینوں غسل کفن دے کے جنازہ پڑھا کے تے ماں عائشہ دے حجرے دے باہر لے جا کے رکھ دینا ہے تے باہر رکھ کے تے پھر ماں فاطمہ کو پوچھنا ہے امی جی عمر اجازت پیا منگدا ہے جے اجازت دے دیو تے دفن کرنے آؤ اجازت نہ دیو تے دفن نہیں کر دے ہو سکتا ہے میرے جناب امیر المومنین ہون دی وجہ تو عائشہ نے جگہ دے دیتی ہوئے میں نہیں چاہتا میں کسے تے جیندہ تے دنیا تو جاندہ ظلم کراں کائنات دے لوگو انج کر کے میری عمر دنیا تو رخصت ہوئے نے سیدنا حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ انہاں میرے پیغمبر سلام دے صحابہ
صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ نماز جنازہ پڑھا دیتا ہے. میرے نبی دی عمر بھی 63 سال ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی عمر بھی 63 سال ہے. جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عمر بھی 63 سال ہے. جنازہ پڑھایا گیا ہے. جناب عثمان رضی اللہ تعالیٰ و دیگر صحابہ نے آپ نو قبر دے اندر اتار دیتا ہے. ہمیشہ واسطے عدل و انصاف دا سورج معاشر دے خجرے دے وچ چلا گیا ہے. رضی اللہ عنہم رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وقال تعالی اولئک هم المؤمنون حقا. وآخر دعوانا